ہر ظالم تو بچا، ہر حاسد تو بچا، ہر بدگو کو لو بچا، جیویں تیرا محبوب راضی ہے اوے زندگی عطا فرما، جیویں سیدنا ابو بکر صدیق راضی ہے اوے زندگی عطا فرما، جیویں حضرت سیدنا عمر فاروق راضی ہے اوے زندگی عطا فرما، جیویں حضرت عثمان غنی ذی النورین راضی ہے اوے زندگی عطا فرما، جیویں تیرا علی راضی ہے اوے زندگی عطا فرما، جیویں حسن تے حسین راضی نے اوے زندگی عطا فرما، ان خوارج تو بچا، ناسبیاں تو بچا، یا اللہ ہر بد مذہب ہر بد عقیدہ کو لو بچا، اللہ سانو زندگی آل سنت و جماعت دے مطابق عطا فرما، اللہ سانو ابو حنیفہ دی زندگی دے مطابق انہاں دی فقہ دے مطابق انہاں دی عقائد دے مطابق زندگی عطا فرما، یا اللہ ہر بد عقیدہ اور آل بیت دے دشمن کو لو سانو سب نو بچا دے، وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و اصحابہ اجمعین۔